اللہ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ایمان افروز واقعہ بھی سن لو، میرا تیرا ایمان تازہ ہو جائے۔ اسلام قبول کیتا، میرے نبی دی دعوت قبول کیتی، بہت بڑا سردار ہے، بہت بڑا مالدار ہے، حاتم تائی دا بیٹا ہے۔ اللہ حاتم تائی بہت بڑا سخی ہے، حاتم تائی دیاں تعریفاں میرے نبی بھی کر دے سن، حاتم تائی دے خاندان دی عزت میرے نبی بھی کر دے سن، بہت بڑا حاکم بھی سی، سردار تے چودھری بھی سی، تے بہت بڑا سخی بھی تھی، میرے نبی دا بڑا احترام کر دے سن۔ حاتم تائی نے اللہ دے دین دی دعوت قبول کی تھی، انہاں دے بیٹے عدی نے اللہ دے نبی دی دعوت نو قبول کیتا تے اللہ دی رضا واسطے کیتا، کوئی لالچ نہیں، کوئی عہدہ نہیں، کوئی وزارت مشارت نہیں ہے۔ میرے اللہ نے دنیا دے اندر بھی میرے نبی دی صحبت عطا کیتی تے جنت دے اندر بھی نبی دا ساتھ عطا کر دیتا۔